اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صل علی محمد وآل محمد۔ مومنین، مسلمین، رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرمیندن اون شوہر دے بارے جیڑا اپنی بیوی تے ظلم کریندے، اپنی بیوی کو ستیندے، اپنی بیوی دے حقوق ادا نہیں کریندا۔ اگر کوئی ایسا پیغمبر دا کلمہ پڑھن والا، مولا علی علیہ السلام دا محب، یہ جڑا بیوی کو ستیندے، نماز پڑھ سی، روزہ رکھ سی، صدقہ و خیرات کرے سی، حتیٰ کہ اللہ کو مال و متاع عطا فرماوے تے او غلام اللہ دی رضا دی خاطر خرید کر کے رہی، اللہ دی رضا دی خاطر اللہ دے راہ گو آزاد کر دے سی، اللہ نہ اوندا اے عمل قبول فرمے سی، نہ اندیاں نمازاں قبول فرمے سی، نہ اوندا صدقہ و خیرات قبول فرمے سی، نہ اوندے روزے قبول ہو سن۔ اگر یہ چاند ہے کہ میرے روزے قبول ہوئن، تمام عبادات، تمام نیکیاں قبول ہوئن، تا آقا فرمینن ای کو چاہیے اے مرد بنے، اے اپنی بیوی کو ستاونا چھوڑ دے وے، جیڑا پہلے ستائیس تے نازیبا الفاظ ادا کی دے سی ان دی معافی منگے، او کو مناوے۔ اگر اے ڈٹا رہ گیا، کیونکہ آج دا معاشرہ ہے، لوگ بیویاں کو ستیندے اور بیویاں کو تانے مرندے اور غلیظ الفاظاں دے نال انہاں کو پکریندن، حتیٰ کہ شیطانی بس سے اس حد تک پیون غلط فہمیاں اپنیاں بیویاں کو جانور سمجھ کے رہیں، انہاں کو مریندن۔ تو برادران ایمانی یہ فعل حرام ہے۔ آئمہ خدا علیہ السلام ایسے فعل کل بے ازارن، کیونکہ آئمہ خدا دی سیرت کو پڑھو، اندے تے عمل کرو۔ برادران ایمانی، اگر مرد کوئی ہے تو اللہ دے قرآن تے عمل کرے، معصومین علیہ السلام دے فرمان تے عمل کرے، فوراً بیوی کو مناوے، اپنی عبادات، اپنی نیکیاں کو بچاوے۔ اگر یہ اسی حالت جو مر گیا اپنی بیوی کو ستیندے تو مولا فرمینن ایسے شخص کو اللہ جہنم میں داخل کرے سی۔ والحمدللہ رب العالمین۔